والعاقبة للمتقين. الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے. بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے. کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے. کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے. بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے. قسم اللہ کی ہوگا وہ منظر دید کے قابل. قسم اللہ کی ہوگا وہ منظر دید کے قابل. قیامت میں رسول اللہ جب تشریف لائیں گے. قیامت میں رسول اللہ جب تشریف لائیں گے. کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے. گناہگاروں میں خود آ کے پارسا ہوں گے. گناہگاروں میں خود آ کے پارسا ہوں گے. شفیع
حشر جب دامان رحمت میں چھپائیں گے شفیع حشر جب دامان رحمت میں چھپائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے. سبحان اللہ. اللہ تعالیٰ کی حمد و ثنا تو بعد درود آقا انعامدار مدنی تاجدار حبیب پروردگار امام الانبیاء صاحب الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جامع سبن جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر حقیق درود و سلام کا نذرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد معزز حاضرین و سامعین دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. گرامی قدر حضرات، وعدہ کے مطابق مارکہ اسلامی اول جنگ بدر کے حوالے دے نال چند معلومات آپ احباب کے سامنے پیش کرنی ہیں. اللہ تعالیٰ کی پاک بارگاہ کے اندر دعا ہے کہ خالق کائنات حق بیانی کی توفیق عطا فرمائے. اینج سمجھ لو کہ جنگ بدر ایسا ایک اسلامی مارکہ ہویا کہ ایک جمعے سے یہ بیان نہیں ہو سکتا. آج کے جمعہ تو مبارک تے انشاءاللہ کوشش کروں گا کہ جنگ بدر کا ایک حصہ اس دفعہ مکمل کر لیں گے تے جڑا ایک حصہ باقی وہ اگلے سال پھر مکمل کریں گے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. فرمایا بے شک اللہ نے آپ کی بدر کے مقام میں مدد کی جب آپ بے سر و سامان تھے. فَاتَّقُوا اللَّهَ، بس اللہ سے ڈرتے رہیں، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تم شکر ادا کرنے والے ہو. تمام مفسرین نے، تمام ترجمہ کرنے والیاں نے، اہل سنت تو علاوہ باقی جتنے بھی مسلک میں نا تمام نے اس آیت کا ترجمہ کیتا. تمام نے اس آیت کا ترجمہ کچھ اس انداز کے نال کیتا. لکھتے ہیں کہ بے شک تواڈے رب نے تواڈی مدد کیتی کملی والیا. اللہ نے تواڈی تے تواڈے صحابہ دی مدد کیتی جدوں تسی ذلیل سو معذاللہ. لیکن الحمدللہ سنیاں دا اے عقیدہ ہے، اے ایمان ہے کہ صحابہ اور حضور نہ کبھی ذلیل سن تے نہ اج ہے نے تے نہ قیامت تک ہون گے. بلکہ اینج بھی کہہ سکتے ہیں نہ نبی دے صحابہ تے نہ حضور کی ذات پہلے ذلیل سن، نہ اج ہے تے نہ اگے ہون گے، تے بلکہ قیامت والے دن بھی اللہ ذلیل نہیں ہون دے گا، انہاں نوں عزتاں دے نال ہی نواز چھڑے گا. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان ہے. سنیاں نے ترجمہ کیتا محبت والا ترجمہ. سنیاں دے جڑے عالم نے، مفکر نے، محدث نے، مفکر نے، محقق نے، آپ فرماتے ہیں کہ اللہ تعالیٰ نے بے شک حضور دی اور حضور دے صحابہ دی بدر دے مقام تے مدد کی تھی جدو وہ بے سر و سامان سن. انہاں دے کول اتنے آلات نہیں سن، جنگی آلات نہیں سن کہ وہ مقابلہ کر سکتے، لیکن اللہ تعالیٰ نے مدد فرمائی. جنگ بدر ہوئی کیوں؟ اس جنگ کا پس منظر کی ہے اور اس جنگ کے اندر کتنے صحابہ نے شرکت کی تھی، سارا انشاءاللہ آج دے جمعۃ المبارک دیتے آپ احباب کے سامنے پیش کیتا جائے گا. ایک قافلہ مکے تو چلیا تجارتی غرض دے نال ملک شام.
ملک شام جا کے اس تجارتی قافلے نے تجارت کی تھی. تجارت کر کے جدوں واپس آیا نا ملک شام تو واپس مکے کی طرف آ رہا ہے. اس مکے دا جڑا اس قافلے دا جڑا سالار سی نا اس سالار کا نام سی جناب ابو سفیان. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی. یہ میں اودوں دی گل کر رہا جدوں آپ نے ہجے کلمہ نہیں سی پڑھیا. ہجے کلمہ نہیں سی پڑھیا. آپ اس قافلے دے سردار سن, سالار سن. جویں آپ نے آکھنا سی اوویں ہونا سی. تے جدوں مکے تو ملک شام تو تجارت کر کے وہ قافلہ واپس آیا نا میرے نبی نو پتہ چلیا کہ ایک قافلہ ملک شام والوں آ رہا ہے. تے سرکار علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے اندر بیٹھ کے حکم فرمایا, مشورہ کیتا سرکار نے. سرکار فرمان لگے صحابہ ملک شام والوں ایک قافلہ آ رہا ہے, ملک شام والوں ایک قافلہ آ رہا ہے. تے پتہ لگا انہاں دے کول مال بھی بہت زیادہ ہے تے او مال غنیمت ہے. او مال غنیمت ہے. اگر وہ مال مسلمانہ دے ہتھی لگ جائے تے مسلمانہ دی مالی حالت بھی بہتر ہو جائے گی تے اللہ تعالیٰ خیر بھی فرما چھڑے گا, اللہ تعالیٰ برکت بھی دے چھڑے گا. تمام صحابہ کرام نے عرض کیتی کملی والیا جویں تہاڈی مرضی ہے نا اوویں کر چھڑو. حضور نے دو غلاماں نو تیار کیتا کہ جاؤ پتہ کرو کہ اس ٹائم وہ قافلہ کتھے ہے, پتہ کر کے آؤ. سرکار دے دوویں غلام اپنے اونٹاں تے بیٹھے تے قافلے دی کھوج لان واسطے چلے گئے. تے جدوں قافلے دے قریب پہنچے نا پتہ کرنے واسطے تے ابو سفیان بڑا عقل مند بندہ سی. بس 2-4 منٹ دی گل ہے, میں ذرا اس جنگ دا پس منظر بیان کرنا تے انشاءاللہ پھر اپنے موضوع دی طرف رواں دواں انشاءاللہ. تے پریشان نہیں ہونا, 2:30 بج سکدے نے. سبحان اللہ. پریشان چھٹی ہے یار, جمعہ چھٹی ہے, کی کرنا جا کے مسجد پاواں گے اللہ دے گھر چ پاواں گے, ایتھے بیٹھن دا بھی اللہ ثواب بھی عطا فرمائے گا. سبحان اللہ. آواز نہ بولو ذرا سبحان اللہ. سبحان اللہ. ابو سفیان بڑا سمجھدار بندہ سی تے اس نے دیکھیا نا کہ جدوں ساڈی کوئی کھوج کر رہا ہے اونے اپنے قافلے دا رخ ہی بدل لیا. اونے کہا اسی ایسے رستے نہیں جانا, اسی دوسرے رستے جاواں گے. ایجے کہہ لو او رستہ جنگل دے وچوں جا رہا سی جس رستے قافلہ آ رہا سی ابو سفیان دا. تے اونے ویکھیا کہ ساڈے قافلے دی کوئی کھوج کر رہا ہے, ساڈی کوئی سی آئی ڈی لے رہا ہے. تے انج کرو اسی اس جنگل والے راستے نوں چھڈ کے اسی شہر والوں جانے ہیں. شہر دے وچوں چلو ہور کچھ نہیں لوگ ہون گے تے کوئی ساڈے قافلے نوں لٹے گا نہیں. انہیں اپنا رستہ بدلیا تے جدوں رستہ بدلیا نا تے جدوں ویکھیا کہ آبادی نظر آ رہی ہے تے آبادی دے کول جا کے کہن لگا لوکاں نوں, او لوگو ایتھے تسی کوئی اجنبی بندے ویکھے نے, کوئی اجنبی بندے ویکھے ہون انہاں دے اندر کوئی حرکتاں عجیب ہون. او کہن لگے بندے تے نہیں لیکن اے جڑا سامنے درخت ہے نا اس درخت دے تھلے 2 اونٹ آئے سن. انہاں اونٹاں دے اوتے 2 بندے سن. وہ آ کے اس درخت دے تھلے سائے دے تھلے تھوڑی دیر آرام کیتا, آرام کر کے وہ چلے گئے. مسافر بندے سن. انہاں ابو سفیان کہنے لگا تسی انہاں نوں جاندے ہو؟ وہ کہنے لگا نہیں اسی انہاں نوں جاندے تے نہیں. ان تمام کتب و تواریخ والے نے لکھیا ابو سفیان اپنی سواری تو تھلے اتریا, اس درخت دے سائے تھلے چلا گیا, اس درخت دے تھلے چلا گیا تے جا کے ویکھدا جتھے انہاں اونٹ بھائی ہوندے نے نا حضور دے غلاماں نے تے اونٹاں دیاں اوتھے مینگیاں پیاں ہوندیاں نے, اونٹاں دا گوبر پیا ہوندا ہے. تے جا کے نا ابو سفیان او بڑا دنا بندہ سی, سمجھدار بندہ سی, او جا کے نا انہاں نوں پیر ماردا ہے, اونٹ دے گوبر نوں پیر ماردا ہے. جدوں پیر ماردا ہے نا تے ویکھ کے کہن لگا او مکے والیو, او مکے دیو کافرو, آ اونٹ کدرے ہور بندے دے نہیں سی, اے مدینے آئے سن. سبحان اللہ. اے مدینے آئے سن. وہ کہنے لگے اے ابو سفیان
اتنے دعوے دے نال اتنی پکی گل تو کیوں کر رہے ہیں؟ وہ کہنے لگا میں نہیں کر رہا، اے اونٹاں دا گوبر چیک کرو، اندے اندر میں پیر مارے جڑیاں گٹھڑیاں وچوں نکل رہی ہیں نا وہ مدینے دیاں کھجوراں دیاں گٹھڑیاں نے، سبحان اللہ، مدینے دیاں کھجوراں دیاں۔ وہ ابو سفیان کہنے لگا اے موقع بڑا ودیا ہے کہ مسلماناں دے نال جنگ کیتی جائے، مسلماناں دے نال لڑائی کیتی جائے، جنگ کیتی جائے۔ ابو سفیان نے جلدی دے نال نا اپنا ایک بندہ تیار کیتا، قافلے جو بندہ تیار کر کے کہنے لگا جلدی کر تو اپنی سواری دوڑا کے نا مکے پہنچ تے جا کے مکے والے نو آکھ او مکے والے ہو، مکے دے کافرو، ادھر محمد کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم تہاڈا قافلہ لٹن لگے جے، تہاڈا قافلہ لٹن لگے جے، چلو جلدی جاؤ جا کے اپنا قافلہ بچاؤ، جا کے اپنا قافلہ بچاؤ۔ او جدو اتنا بندے نو آکھیا نا تے بندہ بڑا تیز ترار بندہ سی، او سواری تے بیٹھا تے چلدا جا رہا ہے، چلدیاں جدو مکے دے قریب پہنچیا نا، مکے تو باہر ہی سی، اونے اپنے اونٹ دے کن بھی وڈ دیتے تے اپنے کپڑے بھی پھاڑ لے، کن بھی وڈ لے، منافق سی نا، منافقاں دی نشانی ادھر بھی ہو تے ادھر بھی ہو تے حضور نے فرمایا اتنا نقصان کافر دا دین کو نہیں پہنچتا جتنا منافق دا پہنچتا، جتنا نقصان منافق نے کیتا نا دین دا اتنا کافر دی وجہ تو نقصان نہیں ہویا۔ خیر اس بندے نے گھوڑے دے کن بھی وڈے نال اپنے کپڑے بھی پھاڑ لے تے ذہن سی میں مکے والے نو آکھاں گا ویکھو اس مسلماناں دے نبی نے اپنے بندیاں دے نال رل کے سانو ماریا بھی ہے تے نال ساڈا مال بھی لٹ گیا، تجارتی قافلہ بھی لٹ گیا، چلو انہاں دے نال جنگ کرو۔ تے ادھر ادھی رات دا ٹائم ہویا نا جدوں مکے سے تے میرے نبی دی پھپھی بی بی عاتقہ، سبحان اللہ، او یہ بی بی عاتقہ ہے جڑی میرے نبی نو پھڑ کے بی بی خدیجہ الکبریٰ دی بارگاہ چ لے کے گئے سن، سبحان اللہ، میرے نبی دی پھپھی بی بی عاتقہ آپ رات لیٹیاں تے ایک خواب ویکھیا، آپ فرماندیاں نے میں خواب دیکھا کہ مکے تو باہر ایک بندہ آیا آ کے نا مکے دی پہاڑی دے اوتے چڑھ کے یہ کہہ رہے او مکے والے ہو جلدی اپنی قتل گاہ دی طرف چلے جاؤ، جلدی اپنی قتل گاہ دی طرف چلے جاؤ، کی مقصد جلدی کرو جتھے تسی ذبح ہونا ہے، جتھے جا کے تسی قتل ہونا ہے اوتھے جلدی پہنچ جاؤ۔ تے بی بی عاتقہ فرماتی ہے میں ڈر گئی، میں اٹھی کہ خدا خیر کرے پتہ نہیں اس طرح دا خواب کیوں آیا ہے، تے آپ فرماتی ہیں رات جو گزری نا صبح دن چڑھیا تے میں اپنے بھرا جناب عباس کے قریب گئی تے جا کے آکھیا بھائی جان راتی میں خواب ویکھیا ایک بندہ سواری تے سوار ہے آ کے وہ پہاڑی تے چڑھ کے کہہ رہا ہے کہ اے مکے والے ہو جلدی اپنی قتل گاہ دی طرف پہنچ جاؤ جتھے تسی قتل ہونا ہے۔ آپ فرمان لگے عباس جناب عباس فرمان لگے بہن یہ بڑا عجیب خواب ہے، بڑا ڈراونا خواب ہے، خوفناک خواب ہے، اللہ خیر کرے پتہ نہیں کی ہونے والا ہے۔ تے جناب عباس بھی پریشان ہو گئے، بی بی عاتقہ بھی پریشان ہو گئی ہیں، تو مجھے لگتا ہے تسی بھی پریشان ہو گئے۔ ایک باری بلند آواز نہ بولو حضرت سبحان اللہ، کوئی گل نہیں، روزے نے تے بندہ روزے نال تھکدا نہیں، سبحان اللہ، تے روزے نال بندہ تھکدا ہوتا بول کے بہت تھک جاندے، پانچ ٹائم نمازاں بھی پڑھانیاں، قرآن پاک بھی پڑھانا، تراویح بھی پڑھانیاں، روزہ بھی رکھنا، اور سارا جب تھکنا ہوتا نا مولوی چوکھے تھک جاندے۔ بلند آواز میں بولو ذرا سبحان اللہ۔ پریشان ہوئے تے پریشانی کے عالم سے جناب عباس اپنے گھر چوں نکلے تے جا کے اپنے سنگی نو، اپنے یار نو، اپنے بیٹی نو، اپنے دوست نو جا کے نا خواب سنا چھڑیا کہ میری بہن نو خواب آیا ہے۔ اونے اگے اپنے بیٹے نو دسیا، یہ گل چلدیاں ابو جہل تک پہنچ گئی۔ ابو جہل تک جب گل پہنچی نا تے اگلا دن چڑھیا تے جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ خانے کعبے کا طواف کرنے واسطے بیت اللہ چ داخل ہوئے، بیت اللہ چ داخل ہوئے تے جا کے نا جب بیت اللہ چ قدم رکھیا نا تے سامنے ابو جہل بیٹھا سی تے ابو جہل کہنے لگا او عباس، آپ فرمان لگے دسو جناب کی گل ہے؟ وہ کہنے لگا اے کر جدو طواف کر لینا، طواف کر کے میری گل سنی، میں تیرے نال بڑی ضروری گل کرنی ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے جناب۔ جناب عباس نے خانے کعبے کا طواف کیتا
طواف کر کے نا تے جدوں ابو جہل دے کول گیا تے آپ فرمان لگے دسو جناب کی گل ہے تے ابو جہل بول کے کہن لگا اے عباس اگے تے تواڈے خاندان دے مرد دی نبوت دا دعویٰ کردے سن کیا ہن عورتاں نے بھی نبوت دا دعویٰ شروع کر دیتا ہے اگے تے تواڈے خاندان دے مرد نے یعنی حضور علیہ السلام نے نبوت کا دعویٰ کیتا ہے ہن تسی تواڈے خاندان دی عورتاں نے بھی دعویٰ شروع کر دیتا ہے آپ نے فرمایا کہنا کی چاہنا ہے ابو جہل کہنے لگا میں کی کہنا ہے میں یہ کہنا تیری بہن عاتقہ نے جڑا خواب تکیا ہے آپ نے فرمایا خواب تکیا لیکن ان کی سمجھ نہیں آئی تے ابو جہل کہنے لگا اے عباس سن لے اگر 3 دن تک اس خواب کی کوئی تعبیر نہ لبھی تے میں ایتھے ایک تحریر لکھاں گا تے تحریر دے اندر لکھنا اے بھی او لوگو عرب والیو پوری کائنات دے اندر بالخصوص عرب دے اندر ہاشمیہ کو بعد جھوٹا خاندان ہے ہی کوئی نہیں ابو جہل کہنے لگا میں ایک تحریر لکھ کے نا ایک خانے کعبے دے نال ٹنگ چھڑنی ہوں تے جناب عباس بڑے پریشان ہو کے نا اپنے گھر دے اندر آئے جدو دوسری رات گزری تیسرا جدو دن طلوع ہویا نا تے ادھر او بندہ جڑا ابو سفیان میں ٹوریا سی مکے وال انہیں مکے دی پہاڑی دے اوتے چڑھ کے اعلان کیتا او مکے والیو آ جاؤ محمد کریم تو ہاڈا قافلہ پہ لٹ دے نے آ جاؤ اپنا قافلہ بچاون واسطے انہاں دے نال جنگ کرو تے جدو جناب عباس دے کنا دے اندر اس بندے دی آواز گئی نا تے آپ مسکرا کے کہنے لگے لے ہن او کم آ گیا ہی ہن خواب پورا ہون دا ویلا آ گیا ہے ابو جہل ویکھ لا تبیر بھی سامنے آ چکی ہے سبحان اللہ ویکھ تبیر بھی سامنے آ چکی ہے ہن لشکر تیار ہویا کافروں نے ابو جہل نے اے جنگ دا پس منظر ہے کس وجہ تو جنگ کیتی گئی ابو جہل نے لشکر تیار کیتا تے لشکر کتنی تعداد 1000 کا لشکر تیار کیتا کتنا 1000 کا لشکر جدو 1000 کا لشکر تیار ہویا نا کافراں دا چلے کتنے اپنا تجارتی قافلہ بچاون واسطے 1000 کا لشکر جب تیار ہویا تے انہاں کو گھوڑے کنے 100 گھوڑا چنگی اعلی نسل دا کافراں دا کول 1000 بندہ لشکر فوج تے 100 گھوڑا تے نال 700 اونٹ تے نال گان والیاں عورتاں گانا گاون والیاں عورتاں تے لشکر تیار ہویا تے کہنے لگے بھی اسی لشکر بہت زیادہ 1000 کا لشکر ہے کچھ اونٹ زیادہ پھڑ لو ہر روز انہاں جو 10-11 اونٹ اسی ذبح کر کے کھانے نے لشکر تیار ہویا جدو لشکر تیار ہویا نا تے کافراں دا جدو لشکر مکے جو ٹرن لگا حضور دے نال جنگ کرن واسطے تے ابو لہب سامنے بیٹھا سی ابو جہل ابو لہب کو لا کے کہنے لگا وہ تو نہیں جانا ابو لہب کہنے لگا او یار میں کی لین جانا میں بڑھا بندہ میرے کو تے کوئی ہونا کچھ نہیں تے میں لین کی جانا ہے وہ کہنے لگا نہیں کچھ تے حصہ پانا کچھ تے اس جنگ حصہ پا وہ کہنے لگا اچھا اینی کرو میں اپنے حصے دا ایک بندہ بھیجنا میں اپنے حصے دا ایک بندہ بھیجنا وہ کہنے لگے بندہ 10 ابو لہب کہنے لگا میں اپنے حصے دا آس بن حشام نو بھیجنا آس بن حشام نو تیار کیتا وہ جنگ جان واسطے تیار ہو گیا تے ابو لہب نے اپنے پلیوں 4000 درہم بھی اس بندے نو دتے 4000 درہم بھی دتے لے کے درہم وہ قافلے دے نال روانہ ہویا تے امیہ بن خلف بھی جان لگا اے اوہی امیہ بن خلف جنہیں بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تے ظلم کیتا سی جنہاں نے تکلیفاں دیتا ہی امیہ بن خلف انہوں آگے نا کافر کہنے لگے تو نہیں جانا تو نال نہیں جانا وہ کہنے لگا جناب میں جانا ہے میں کیوں نہیں جانا اس وقت جناب امیہ بن خلف دے گھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی موجود سن جنہ دا نامی اسم گرامی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ سی سبحان اللہ اندہ باز نہ بول ذرا سبحان اللہ لو جی 5 منٹ تے میں اپنی تقریر شروع کرنی ہے بس اونی در تسی تھوڑا برداشت کرو تاکہ میں تمہید مان لواں حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت امیہ بن خلف دے گھر دے اندر موجود سن
اور بیت اللہ دے طواف کرن دی غرض دے نال آئے سن تے اے امیہ بن خلف دے گھر دے اندر رہ رہے سن. کیوں رہ رہے سن؟ اے دوویں گھوڑے آپس وچ بڑے سجن سن. سبحان اللہ. انج کہہ لو بڑے جگری یار سن. سبحان اللہ. تے امیہ بن خلف کہنے لگا اے سعد بن معاذ میں چلیا جنگ واسطے, میں اپنا قافلہ بچاون چلیا. حضرت سعد بن معاذ کہنے لگے انج امیہ بن خلف ول ویکھ کے جے تو اپنی بھلائی چاہنا نا اس جنگ دے اندر شریک نہ ہوویں. وہ کہنے لگا وجہ کی؟ حضرت سعد بن معاذ کہنے لگے میں اپنے کناں دے نال سنیا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی جدوں کتے موقع بنیا نا جنگ دا, میرے غلام محمد دے غلام نبی دا کلمہ پڑھنے والے اس امیہ بن خلف دے ٹوٹے کر چھڈن گے. سبحان اللہ. اس امیہ بن خلف دے ٹوٹے کر چھڈن گے. جدو اتنا امیہ بن خلف نے سنیا نا وہ کہنے لگا واقعی سچی گل ہے. آپ نے فرمایا میں سچی گل کیا کر رہا ہوں, حضور نے فرمایا تیرے بارے دے اندر. وہ کہنے لگا پھر میں جنگ چ نہیں جانا, میں جنگ چ نہیں جانا. وہ کہنے لگا بھی میں نہیں جانا مینوں کام ہے پیچھے. تے او ابو جہل کہنے لگا تو سردار ہے مکے دا, تو نو جانا پینا ہے. وہ کہنے لگا حضرت سعد بن معاذ نو بول کے کہنے لگا امیہ بن خلف اینج کر میں چلنا وا انہاں دے نال تے رستے دے اندر اے جدوں اگے لنگ جان گے نا میں انہاں نو کہاں گا مینوں کوئی کام یاد آ گیا میں واپس پرت آواں گا, میں واپس آواں گا. خیر امیہ بن خلف بھی اس جنگ دے اندر شامل ہویا. پہنچیا امیہ بن خلف. جدوں امیہ بن خلف پہنچیا نا تے قافلہ چلتا جا رہا ہے چلتا جا رہا ہے تے ادھر میرے آقا نے بھی اپنا لشکر تیار کیتا. سبحان اللہ. میرے نبی نے بھی اپنا لشکر تیار کیتا. حضور تشریف فرما نے مسجد نبی دے اندر آقا نے فرمایا صحابہ ہن اساں مسلماناں دے نال جنگ کرنی ہے, لشکر تیار کرو. حضور نے فرمایا لشکر تیار کرو. تے اس وقت حضور نے کتنا لشکر تیار کیتا کوئی پتہ لگ سکتا ہے؟ جنگ بدر دے اندر کتنے صحابہ کی تعداد سی؟ جی 313. آج تک سنیا بھی یہ پڑھیا بھی 313 لیکن سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا لشکر تیار کیتا اس لشکر دے اندر جڑے صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں دی تعداد سی 305. کتنی؟ 313. انشاءاللہ 313 پورے کر کے جاواں گا, پریشان نہیں ہونا. 305 جیڑی حضور نے مدینے دے اندر لشکر تیار کیتا. ہن سوال پیدا ہوتا باقی 8 کدھر گئے؟ باقی 8 کتنے نے؟ سن نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاماں دی تعداد سی 313 لیکن جیڑی مدینہ تے جواد اور روانہ ہوئی انہاں دی تعداد سی 305. باقی جڑے 8 صحابہ سن نا 8 صحابہ انہاں چوں 3 صحابہ مہاجرین وچوں سن. سبحان اللہ. 3 مہاجراں وچوں سن تے 5 صحابہ انصار صحابہ سن. سبحان اللہ. 3 مہاجرین چوں 5 انصار صحابہ چوں. کیوں؟ جنہاں دے اندر ایک صحابی میرے نبی دے داماد سبحان اللہ حضرت سیدنا عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ. حضور دے غلام میرے نبی نے فرمایا اے عثمان تسی جنگ دے اندر شامل نہیں ہونا, تسی جنگ چ نہیں جانا. عرض کیتی حضور پہلا مارکا ہے, حضور پہلی جنگ ہے تے جے میں عثمان اس جنگ چ شامل نہ ہویا تے لوکی تے گلاں کرن گے تے نبی دا غلام ہو کے جنگ چ شامل نہیں ہویا. میرے نبی نے فرمایا اے عثمان میری بیٹی رقیہ دی طبیعت علیل ہے, تو انج کر مدینے رہ کے میری بیٹی دی خدمت کر. مینوں پتہ ہے جیڑا اس جنگ دے اندر شامل ہوئے گا بدری صحابہ وہی کلائے گا, پر تو مدینے رہ کے میری بیٹی دی خدمت کر, اون دی تیمارداری کر, میں تینوں بھی بدری صحابہ دے اندر شامل فرما چھڑاں گا. سبحان اللہ. حضرت عثمان غنی ذی النورین اور دوسرے حضرت طلحہ اور تیسرے حضرت سعید بن زید, یہ 3 صحابہ جڑے مہاجرین چ سن. انہاں نو حضور نے یہ 3 صحابہ مہاجر سن, ان جڑے 5 انصار صحابہ سن انہاں دا نام بھی سماعت کرو. ایک حضرت ابو لبابہ, حضرت عاصم بن عدی, حاتب بن حاتب, حارث بن قیم تے حوائب بن خابی. یہ 5 صحابہ سن جڑے انصار صحابہ سن. انہاں دے وچوں حضرت سیدنا ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ نو میرے نبی نے فرمایا اے لبابہ
میں چلے ہیں جنگ واسطے، تو میرے کو پیچھے مدینے دا قائم مقام رہنا ہے، تو مدینہ تے کے بعد نگرانی کرنی ہے۔ حضور نے اپنا لشکر تیار کیتا، ایک روایت کے مطابق اس لشکر کے اندر 3 گھوڑے، کتنے گھوڑے؟ اور ادھر کافراں دے کول کتنے سن؟ 100۔ ادھر میرے نبی دے غلاماں دے کول کتنے؟ 3۔ دوسری روایت کے مطابق 2 گھوڑے، اور ایک روایت کے مطابق حضور دے غلاماں دے کول 70 اونٹ، 70 اونٹ، اور ادھر اونٹاں دی تعداد کتنی سی؟ 700 اونٹاں دی تعداد، ادھر کتنی؟ 70۔ اور دوسری روایت کے مطابق 80 اونٹ، 180 اونٹ، 180 حضور دے غلاماں دے کول، تے 6 زرہ، 6 زرہ۔ ایک روایت کے مطابق میرے نبی اپنا ایک لشکر، اسلامی لشکر لے کے 3 رمضان نو مدینہ طیبہ تو نکلے، ایک دے مطابق 6 رمضان نو نکلے، ایک دے مطابق 12 رمضان نو اپنا لشکر لے کے حضور روانہ ہوئے۔ جدو قافلہ روانہ ہویا، میرے نبی دا قافلہ، ہن حضور علیہ السلام دا قافلہ جدو مدینہ طیبہ تو چلے آوے، حضور دا قافلہ جدو ایک روایت کے مطابق مدینہ طیبہ تو 1 میل دور گیا وے، میری سرکار نے تمام صحابہ نو اکٹھیاں فرمایا، سارے صحابہ میرے نبی دی خدمت دے اندر حاضر ہو گئے۔ آقا نے فرمایا میرے صحابہ دیکھو نا، میں مکہ چھڑ کے مدینہ طیبہ آیا وا، میں مکہ چھڑ کے مدینے آ چکیا وا، تے مکے دے کافر میرے دشمن بن چکے نے، تے مکے دے کافر ساڈے نال جنگ کرنا چاہتے نے، ہن دسو تہاڈی کی صلاح ہے، ہن دسو تہاڈا کی پروگرام ہے؟ جدوں صحابہ کرام نے مصطفی کریم دی زبان اقدس چوں ترجمہ سنیا، انہاں صحابہ دے لشکر دے وچوں جڑا سب تو پہلے ہستی کھڑی ہوئی ہے جناب ابو بکر صدیق کھڑے ہوئے نے، تے مصطفی دا غلام عمر بن خطاب اٹھ کے کھڑے ہو گئے۔ جب مصطفیٰ دے دونوں یار اٹھ کے کھڑے ہوئے نے، میری سرکار نے فرمایا صحابہ اے یار صدیق دس کی کہنا چاہنا وے، اے یار عمر بن خطاب دس تصریح کی کہنا چاہنا وے، ہاتھ جوڑ کے عرض کی دی لجپالا کا تسا فرمایا میں مکہ چھڑ کے مدینہ تک آیا چکے وا، تو ہاڈے دشمن کافر بن چکے نے، تے کافر تو ہاڈے نال جنگ کرنا چاہتے نے، آقا پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اسی تو کلمہ تو ہاڈا پڑھیا وے، تو ہاڈے ہتھاں دے اوتے اساں بیعت کیتی وے، لجپالا کا پریشان ہونا کوئی نہیں، جدھر جدھر کافراں دا تیر آوے گا، یا ابو بکر اگے آوے گا، یا عمر بن خطاب اگے آوے گا، آقا یا ابو بکر صدیق اگے آون گے، یا عمر بن خطاب اگے آوے گا، میں تے انج کہنا ہونا وا، مصطفیٰ دے دوویں یاراں نے عرض کیتی ہونی ہے آقا اے ایک جان نا، اگر ابو بکر صدیق دیاں کروڑاں جاناں وی ہون سرکار میں تو ہاڈی نماز تو قربان کر دیواں، تے یقیناً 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 آقا دے دوویں یار مصطفیٰ دی بارگاہ دے اندر عرض کر دے ہونے نے، جو دل مانگو تو دل حاضر، جو سر مانگو تو سر حاضر۔ بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ۔ جو دل مانگو تو دل حاضر، جو سر مانگو تو سر حاضر، خریدارا نے الفت ہے تیرے بازار میں آئے۔ میرے نبی دے دوواں یاراں نے، آقا دے دوواں یاراں نے عرض کیتی لجپالا کا فکر کرن دی لوڑ کوئی نہیں، جدھر جدھر سرکار تہاڈے ول کافراں دا تیر آوے گا، ابو بکر صدیق اگے آوے گا یا عمر بن خطاب اگے آ جاوے گا۔ جدوں دوویں صحابیاں نے اتنی عرض کیتی تے
دوویں صحابی زمین تے بیٹھ گئے ہن تیسرے انصاری صحابی کھڑے ہوئے نے جنہاں دا نام اسم گرامی حضرت مقداد رضی اللہ تعالی عنہ سی حضرت مقداد کھڑے ہوئے نے ہاتھ بن کے مصطفیٰ دی بارگاہ چ کھلوتے نے میری سرکار نے فرمایا تسی بھی دسو کی کہنا چاہتے جے حضرت مقداد عرض کرتے نے کملی والیا ویکھو میں تہاڈا غلام مقداد تے ہن جنہ جملہ جناب مقداد نے میرے نبی دی بارگاہ دے اندر عرض کیتی اس جملیاں نو جناب حفیظ جلندری نے اپنے لفظاں دے اندر کچھ اس انداز دے نال بیان کیتا جناب مقداد عرض کردے نے جناب مقداد عرض کردے نے اٹھے مقداد اٹھ کر عرض کی اے سرور عالم آواز نہ بولو ذرا سبحان اللہ اٹھے مقداد اٹھ کر عرض کی اے سرور عالم نہیں ہے قوم موسیٰ کی طرح کہہ دینے والے ہم جناب مقداد عرض کردے نے کملی والیا اسی قوم موسیٰ ورگے نہیں اسی قوم موسیٰ ورگے نہیں جی میں قوم موسیٰ نے جب جناب موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آکھیا نا آؤ اپا دشمناں دے نال جنگ کریے تے او کہن لگے اچھا پنجو ساڈے واسطے منو سلوا اتر دے سی اس کام واسطے سانو مروانا جو سی تے جناب موسیٰ کلیم اللہ کہنے لگے یار آؤ جنگ کریے تے آپ کی قوم نے پتہ کی جواب دیتا آپ نے فرمایا نا موسیٰ جی اسی نہیں جان والے جاؤ تسی تے تہاڈا رب جا کے انہاں نال جنگ کرو ایسی ایتھے رہ کے تہاڈی لڑائی دیکھ رہے ہیں تے جناب مقداد بول کے کہنے لگے کملی والیا اسی موسیٰ دی قوم ورگے نہیں اسی تہاڈا کلمہ پڑھیا ہے سرکار تسی حکم دے کرو سرکار تسی حکم دے کرو تے جناب مقداد نے آقا دی بارگاہ دے اندر عرض کیتی نبی کا حکم کھو تو کود جائے ہم سمندر میں بلند آواز نہ بول ذرا سبحان اللہ نبی کا حکم کھو تو کود جائے ہم سمندر میں جہاں میں محو کر دینا رائے اللہ اکبر میں جناب مقداد کتنی کملی والیا تسی حکم دے کرو تسی حکم کرو اسی سمندر چ بھی چھانا مارن نوں تیار ہاں سرکار تہاڈا اشارہ کرو اوتے مکے دے کافر کی چیز نے ساڈے اگے سبحان اللہ مکے دا کافر ساڈا کچھ نہیں کر سکتے سرکار تسی اگر حکم کرو اسی سمندر چ چھانا مارن نوں تیار ہاں سرکار نے دعاواں دتیاں سرکار خوش ہوئے صحابہ دے جواب سن کے نا سرکار خوش ہوئے ادھر نا سرکار خوش ہو رہے ہیں ادھر مدینے دی گلی دے اندر دو نکے نکے بچے آ رہے ہیں سبحان اللہ سن یار مصطفیٰ دے غلاماں دا انداز اور جذبہ مصطفیٰ دے غلاماں دا دو نکے نکے بچے مدینہ تے جبا دی گلی دے اندر داخل ہوئے تے ہر پاسے دیکھ رہے ہیں عید دا سماں ہے عید دا سماں عورتاں بھی بچے بھی مرد بھی خوش ہو رہے ہیں عید دا سماں ہے جدوں وہ خوشی ویکھدے نے نا عید دی طرح خوشیاں ہو رہی ہیں کہ وہ بچے چلدے چلدے اپنے گھر گئے جدوں بچے اپنے گھر گئے نے جا کے اپنے گھر دا جدوں بچیاں دروازہ کھولیا تے سامنے والا بچیاں دی ماں بیٹھی سی تے ماں نے اپنے پتراں نوں ویکھ کے جو زور دی چیخ مار کے اپنی چادر دے نال اپنا منہ چھپایا وے تے دوویں بچے دوڑ دے ہوئے اپنی ماں دے قریب گئے نے جا کے ماں نوں جپھی ماری وے جپھی مار کے کہن لگے ماتا سر رونی کیوں وے اسی بار مدینے دیاں گلیاں چوں آئے وا تے مدینے دیاں گلیاں دے اندر لوگ دے خوشی مرے نے پر اماں جدوں اسی اپنے گھر دے اندر داخل ہوئے ہاں اماں اسی ویکھنے تو پہ رونی ہے اماں سچی سچی دس رونی کیوں ہے تے ماں بول کے کہن لگی پترا میں روواں نہ تے میں ہور کی کراں دیکھو نا مدینے دے اندر ہر ماں دا پتر بھی جنگ واسطے گیا وے ہر بیوی دا شوہر بھی
واسطے گیا وے ہر بہن دا بھرا بھی مصطفیٰ دے نال جنگ کرن واسطے گیا وے ہر بھتیجی دا چاچا بھی مصطفیٰ دے نال جنگ کرنے واسطے گیا وے نہ اس کائنات دے اندر میرا چاچا وے نہ اس کائنات دے اندر میرا کوئی ویر ہے نہ اس کائنات دے اندر میرا کوئی تھایا وے تے میرا شوہر بھی رب دی بارگاہ تے پہنچ چکیا وے میرے شوہر دا بھی انتقال ہو چکیا وے پترو میں رومانا تے ہور کی کرا تسی دے نکے نکے بچے ہو تو حاکم مصطفیٰ نے تو ہانو قبول ہی نہیں کرنا تو بچیاں دیا یکھاں جو آنسو جاری ہو گئے اپنی ماں دی پیشانی نو بوسا دیتا بوسا دے گرد کی تھی اما فکر کران دی لوڑ کوئی نہیں جے کسے دا چاچا جنگ چگیا ہے تے کی ہویا جے کسے بہن دا ویر جنگ چگیا ہے تے کی ہویا جے کسے بیوی دا شوہر جنگ چگیا ہے تے کی ہویا اما جی اسی نکے وا پر ساڈی گل سن لے ساڈیاں رگاں دے اندر ایک صحابی رسول دا خون ہے اسی کلمہ مصطفیٰ دا پڑھیا وے اسی مصطفیٰ دے نال میدان جنگ چ جاواں گے جدوں مصطفیٰ دے نال میدان جنگ چ جا کے انہاں کافراں دے نال جنگ کران گے پھر پتہ لگ جائے گا ایمان دا جذبہ کنوں آکھیا جاندا وے پھر پتہ لگے گا ایمان دا جذبہ کنوں آکھیا جاندا وے گرامی قدر حضرات او تمہیں صحابیاں نے اپنے سر دے اوتے دستار رسولی بنی وے سبحان اللہ دستار رسولی بنی وے اپنے ہتھاں دے اندر نکیاں نکیاں تلواراں پھڑیاں نے تے انج مدینے جو چلدیاں جدوں 1 میل دا سفر تو طے کیتا وے اوتھے میرے کریم نبی اپنے لشکر دے نال تشریف فرمانے میری سرکار نے فرمایا بچو آئے کیویں جے ہاتھ جوڑ کے عرض کیتی لجپالا کا اسی بھی تو ہاں غلام کملی والیا اسی بھی تو ہاں نال جنگ تے جاواں گے جدوں بچے اپنے گھر دے وچوں نکلے نے پچھوں محلے دی عورتاں اس بی بی دے کول آئیاں نے تے آ کے کہن لگیاں نی بی بی دس تیرے پتر کتھے جا رہے نے تے ماں مسکرا کے کہن لگیاں میرے محلے دار نہیں آؤ میرے پتر مصطفیٰ دے نال جنگ کرنے واسطے آ رہے نے اے لڑکیاں تے عورتاں بول کے کہن لگیاں نی بی بی اپنے بچیاں دی عمر ویکھ نکی نکی جی عمر ہے انہیں بچے دے ماواں دیاں اکھاں دی ٹھنڈ ہوندے نے انہاں دے نال ماواں دیاں اکھاں روشن ہوندیاں نے پر ماں نے جڑا جملہ بولیا ماں محبت نہ بول کے کہن لگی نی سہیلیو مینوں پتہ ہے پتر پکھیاں دی ٹھنڈ ہوندے نے تے ماں بول کے کہن لگی بے شک پتر او ٹھنڈے اکھیاں دی تے گھر دا کرن اجالا پر اینا نالو او ود کے پیارا او مینوں کالی کملی والا کہن لگیا مینوں پتہ ہے پتر اکھاں دے ٹھنڈ ہوندے نے لیکن انہاں پتراں دی قیمت کوئی نہیں مینوں مصطفیٰ کریم انہاں تو بھی زیادہ پیارے پہ لگدے نے سبحان اللہ بلند آواز نہ بول یار ذرا سبحان اللہ تو دوویں بچے کہے نا جدوں اس قافلے دے اندر شامل ہوئے میرے نبی نے فرمایا پترو اگے آ جاؤ سبحان اللہ انہاں بچیاں دے بھی مقدراں نوں سلام آکھا جڑے میرے نبی دے قریب جا کے بہندے رہندے سبحان اللہ حضور دے قریب آئے نا عرض کیتے آقا حکم ہو میرے نبی فرمایا پتر کدھر آئے ہو سبحان اللہ ہاتھ جوڑ کے عرض کیتی لجپال آقا جنگ دے نال نہیں لے جاندے سبحان اللہ آقا اپنی فوج بھرتی نہیں کر لیندے میرے نبی فرمایا پترا تہاڈیاں عمراں چھوٹیاں نے سبحان اللہ تہاڈیاں عمراں چھوٹیاں نے عرض کیتی حضور تہاڈے قدماں دا صدقہ خیرات پہ منگنے ہاں حضور سانو واپس نہ موڑیا جے اسی اپنی ماں دے زخماں دے اوتے مرہم لا کے آئے ہاں سبحان اللہ اسی اپنی ماں نوں روندا ویکھ نہیں سکدے میری سرکار نے فرمایا پترو ہویا کی عرض کیتی حضور گل لے گئے میری ماں ساڑی رو رہی سی گھر دے اندر میری ماں کہندی سی کسے دا
چاچا گیا ہے، کسی دا تایا گیا ہے، کسی دا باپ گیا ہے، کسی دا بیٹا گیا ہے، کسی دا شوہر گیا ہے، کسی دا پتر گیا ہے حضور دے نال جنگ واسطے. پتروں میرا تے اس کائنات دے اندر ہے ہی کوئی نہیں تواڈے تو علاوہ، میرا تے اس تے گیا ہی کوئی نہیں. کل قیامت دا دن رب نے مینوں پوچھیا میں تے شہیداں دیاں ماواں چوں محروم رہ جاواں گی نا. عرض کیتی لاجپال آقا سانو قبول کر لو، کل نوں ساڈی ماں بھی قیامت دا دن فخراں دے اندر شہیداں دیاں ماواں چ اٹھ کے کھڑی ہو جاوے. جب سرکار نے اتنا جملہ سنیا نا، سرکار نے فرمایا بھئی اینج کر تیرا قد تھوڑا جا باب ہے، تو چلا جا، تو چھوٹا پتر تو واپس ٹر جا. چھوٹا سی نا جڑا چھوٹا اینج نا رو گیا سی کہ سرکار بے شک قد ہونا زیادہ ہے، سرکار بے شک قد ہونا زیادہ ہے لیکن طاقت میرے کو چوکھی ہے. سرکار طاقت میرے کو چوکھی ہے. سرکار اگر نہیں نا یقین ساڈی کشتی کرا کے میرے کو سرکار ساڈی کشتی کرا لو. میرے نبی نے کشتی کرائی انہاں بچیاں دی. اج دے دور دے اندر بھی دنگل لگدے نے. کسے دنگل دا مہمان خصوصی ایم پی اے ہوندا ہے، کسے دا ایم این اے ہوندا ہے، کسے دا فلاں وزیر ہوندا ہے، کسے دا مشیر ہوندا ہے، کسے دنگل دا جڑا ہے مہمان خصوصی وزیر اعظم بھی ہوندا ہے. لیکن صدقے جاواں انہاں بچیاں تو انہاں دے دنگل دے مہمان خصوصی خود کالی کملی والے بن کے بیٹھے ہوئے نے. حضور مہمان خصوصی نے، حضور نے انہاں دا کشتی کروائی تے جدوں انج ہتھاں وچ ہاتھ پائے نا دوواں بھراواں نے میدان چ آ کے تے چھوٹا بھرا بڑے بھرا نوں کہندا یار نیڑے تے آ. جدوں نیڑے آیا کان وچ جا کے کہندا تینوں کر لیا مصطفی نے قبول. سبحان اللہ. تینوں مصطفی نے قبول کر لیا. تے ایک کملی والا جنوں ایک واری قبول کر لینا پھر رد نہیں کردا. سبحان اللہ. جنوں حضور ایک واری پسند کر لینا حضور اونوں پھر رد نہیں فرماندے، اونوں ہور عطا کر دیندے نے. تے گل تیری بن گئی ہے، تو انج کر زمین تے ڈگ جا. سبحان اللہ. تو ڈہ جا تے سرکار مینوں بھی قبول کر لین گے. تیرا جانا کچھ نہیں، میرا کام بن جانا ہی. سبحان اللہ. میرا کام بن جانا ہی. جدوں کشتی شروع ہوئی نا ایک دو باری پینتھرے بدلے، بڑا آیا تھلے تے میری سرکار اپنی مسند تو اٹھے. سرکار چلدیاں چلدیاں انہاں بچیاں دے قریب گئے، چھوٹے تے موٹے تے جا کے نا سرکار نے انج تھاپی دے کے فرمایا پتر اٹھ تو بھی ساڈے نال جنگ وچ جائے گا. سبحان اللہ. تو بھی جان واسطے تیار ہو جا. ہن جدوں قافلہ چلیا جدوں پہنچیا نا بدر دے مقام تے اوتھے کافر بھی آ گئے تے جس سائڈ تے کافر آئے اوتھے جگہ سخت انہاں کو پانی دا کنواں بھی تے جتھے سرکار نے جا کے سرکار دے صحابہ نے ڈیرے لائے اوتھے ریتلی زمین پانی بھی موجود کوئی نہیں. تے شیطان نے صحابہ نوں اکسایا وسوسے پائے کہ دیکھو نا انہاں دے کول کافر نے، جے واقعی تہاڈا یہ سچا نبی ہے تے تہاڈے انہاں دے کول زمین سخت ہے. جے تہاڈا واقعی سچا نبی ہے تہاڈے کول زمین کیوں نہیں سخت؟ انہاں دے کول پانی دا کنواں ہے. اگر تہاڈے کول واقعی سچا نبی ہے تے پوچھو انہاں کو ساڈے کول پانی کیوں نہیں؟ لیکن اگر میں ایک واقعہ تے جاواں تے ہر ایک واقعہ ایک جمعہ مانگدا ہے، لیکن میں بالکل اختصاراً ایک قصہ جو مکمل کرنا ہے، اگلا حصہ پھر اگلے سال انشاءاللہ پھر بیان کرنا ہے. سبحان اللہ. او وسوسے پائے، خیر وقت گزریا اوتھے میرے نبی واسطے ایک چھپڑ تیار کیتا گیا. بدر دے مقام تے ایک عریش تیار کیتا گیا. اچھا جس مقام تے اس ویلے میرے نبی واسطے ایک چھپڑ تیار کیتا گیا نا، چھپڑ نو آکھدے نے عربی چ عریش. تے اج اس مقام تے ادھر دی حکومت نے مسجد عریش تیار کر چھڑی. سبحان اللہ. جڑے حاجی لوگ آئے نے جڑے نہیں گئے اللہ تعالیٰ انہاں نوں بھی بار بار اس در دی حاضری نصیب فرمائے. آمین. اللہ تہاڈے صدقے سانوں بھی بار بار اس در دی گدائی اس در دی حاضری نصیب فرمائے. الحمدللہ اس مسجد کی زیارت بھی کر کے آئے ہیں اور اس مسجد سے نوافل بھی ادا کر کے آئے ہیں. مسجد حریش جدو وہ چھپڑ حضور واسطے تیار ہو گیا نا، چھپڑ تیار ہو گیا تے سارے نبی دے پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ سامنے موجود نے. میری سرکار نے فرمایا صحابہ ہن میرا چھپڑ تیار ہو گیا وے، اب میرے واسطے عریش تیار ہویا وے، ہن دسو اس عریش دی حفاظت کون کرے گا؟ سبحان اللہ. اس عریش دے بار اس چھپڑ دے بار میرا سیکیورٹی کون دے گا؟ میری حفاظت کون کرے گا؟ او لکھاں دے مجمع او سواں دے مجمع دے وچوں جس ہستی نے سب تو پہلے اپنی تلوار نو بلند کیتا وے اس ہستی دا نام جناب ابو بکر صدیق ہے. سبحان اللہ.
جناب ابو بکر صدیق عرض کی کملی والے میں حفاظت کراں گا سرکار میں تہاڈا غلام ہاں میں حفاظت کراں گا سرکار علیہ الصلوۃ والسلام دے غلام جناب ابو بکر صدیق کی حفاظت کرن گے آقا کریم علیہ الصلوۃ والسلام جنگ تو ایک دن پہلے سارا منظر پہ دیکھ رہے ہیں جنگ بدر دا منظر تے ہن ایتھے میں ایک مصطفیٰ دا فرمان پڑھنا ہے سبحان اللہ مصطفیٰ دا فرمان پڑھنا ہے تے فرمان پڑھن تو پہلے میں او دسنا ہے کہ حدیث کیڑی کیڑی کتاب سے تے کنے کنے لکھی ہے سبحان اللہ بس پھر وہ حدیث بیان کرنی ہے تے پھر آیت پڑھ کے تو میں تقریر مکمل کرنے لگا جس حدیث کو میں بیان کرنا ہے اس حدیث سے پہلے حوالے سن لو بس ایویں کوئی نہ 14 کو حوالے نے سبحان اللہ تاکہ کسی بندے دے ذہن چ کوئی شک نہ رہ جائے کہ قاری صاحب بغیر حوالے تو تقریر کر گئے میری ایک عادت نہیں بغیر حوالے تو کوئی گل کر کے جاواں تے جڑا حوالہ دے کے جاواں گا جنی دیر تک زندگی اونی دیر تک میں ذمہ دار ہاں حوالہ غلط ہوئے جو مرضی سزا دے دیا دے تے جے میرا حوالہ صحیح ہوئے پھر میں کسی تے اٹیک نہیں کرتا کیچڑ نہیں چھاڑتا پھر بس میں دعوت و عشق محبت ضرور دینا آجا سنیاں دے پلیٹ فارم دے نال سنیاں دے نال بیٹھ کے مصطفیٰ دا ذکر پہ کریا کر سبحان اللہ کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم جنگ بدر تو ایک دن پہلے حضور جنگ بدر دے میدان دا جائزہ پہلے دینے حدیث دا جڑی حدیث میں بیان کرن لگا اس حدیث دا جڑیاں حوالے سماعت کر لو مشکاہ شریف صفحہ نمبر 543 صحیح مسلم شریف جلد نمبر 2 صفحہ نمبر 102 سنن نسائی جلد نمبر 1 صفحہ نمبر 237 سنن ابی داؤد شریف جلد نمبر 2 صفحہ نمبر 17 صحیح ابن حبان حدیث دا نمبر 4722 مسند امام احمد بن حنبل حدیث دا نمبر 13642 سیرت حلبیہ جلد نمبر 3 صفحہ نمبر 400 مدارج النبوت جلد نمبر 2 صفحہ نمبر 126 معارج النبوت جلد نمبر 3 صفحہ نمبر 86 خصائص کبریٰ جلد نمبر 1 صفحہ نمبر 403 شواہد النبوت صفحہ نمبر 124 معجزات النبی صفحہ نمبر 472 دلائل النبوت جلد نمبر 2 صفحہ نمبر 59 تاریخ تبری جناب امام تبری رحمت اللہ کی تعالیٰ نے لکھی ہوئی آپ جلد نمبر 2 100 صفحہ نمبر 158 14 کتاباں دے حوالے پہ دے کے جا رہے ہیں انہاں دے وچوں حوالہ ایک بھی غلط ہوئے اس چوک سے کھڑیا کر کے جیڑی مردی سزا دے چھڑیا دے اگر حوالہ صحیح ہوئے اگر میرے حوالے درست ہوئے پھر آج سنیاں دے پلیٹ فارم دے بیٹھی جا پھر تینوں مرنا پینا وے میرے محبوب دیا چیڑیاں بھی کلانے مصطفیٰ دے صحابہ دیا چیڑیاں بھی کلانے وہ چھوٹیاں ہون نہیں لگیاں آقا دیا کلا بھی سچی رہنیاں نے مصطفیٰ دے صحابہ دیا کلا بھی حقی رہنیاں نے حدیث سن مصطفیٰ دے غلاموں حدیث سنو حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بلند آواز نہ بولو ذرا سبحان اللہ حضور علیہ السلام دے غلام جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنگ بدر تو ایک دن پہلے اس میدان بدر دا جائزہ لے آوے آقا دے ہاتھ دے اندر ایک سوٹی سی ایک عصا سی ایک چھڑی سی تے میرے کریم نبی اس میدان دے اندر انج نشان پہ لگا رہے ہیں تے نالے فرما رہے ہیں اے عمر تے اے باقی صحابہ کل ایتھے اگر میرے اللہ نے چاہیا کل اس مقام تے ابو جہل تڑپدا ہوے گا ایتھے فلاں کافر دی موت آوے گی ایتھے فلاں کافر قتل کر دیتا جائے گا تے جناب عمر بن خطاب فرماندے نے جدوں اگلا دن ہویا وے جدوں جنگ شروع ہوئی وے تے جناب عمر بن خطاب فرماندے نے میں اپنی اکھاں نال پیا ویکھنا وا جتھے جتھے مصطفیٰ نے نشان لائے سی اوتھے اوتھے ابو جہل بھی ڈگیا وے اوتھے فلانا ہر کافر ڈگیا وے او ڈگدا بھی کیوں نہ کیونکہ کل جیڑی تیرے منہ نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے او ہوئی تقدیر جتے جتے مصطفیٰ کریم علیہ السلام نے نشان لگائے سنا اوتھے اوتھے
وہ کعبہ ڈگے تے جناب عمر بن خطاب فرماندے نے حضور نشان لگا کے فارغ ہوئے رات کا ٹائم ہویا حضور اپنے خیمے سے تشریف لے گئے سبحان اللہ حضور اپنے خیمے سے تشریف لے تے آگے سرکار نے کیتا کی سرکار نے اپنا سر اقدس سجدے دے اندر رکھیا سبحان اللہ سجدے دے اندر پتہ ہے سرکار رب دی بارگاہ وچ سجدے دی حالت وچ کیوں جا کے دعاواں زیادہ مانگدے سن اس دے اندر بھی ایک حکمت ہے سجدے دی حالت دے اندر بندہ رب دے بڑا ہی نیڑے ہوندا ہے سبحان اللہ جدوں بندہ سجدے دی حالت وچ جا کے رو کے رب کولوں دعا مانگدا نا تے اللہ فرماتا ہے میں اپنے اس بندے دی دعا نو رد نہیں کردا کیوں نہیں کردا میں کہنا کہ اس بندے نے میرے بندے نے اپنا سر میری بارگاہ وچ جھکا لیا ہے سبحان اللہ میری بارگاہ وچ جھکا لیا ہے تے میں اس بندے نو انعام اے دیواں گا اے جیڑی بھی دعا مانگے گا میں رد نہیں بلکہ قبول کر چھڑاں گا سبحان اللہ سرکار نے اپنا سر اپنے سجدے دے اندر رکھیا سجدے دے اندر رکھ کے نا رب دی بارگاہ وچ دعا کیتی حضور علیہ الصلوۃ والسلام عرض کردے نے مولا کریمہ میں اپنا اسلام دا لشکر لے کے تیری بارگاہ وچ حاضر ہو گیا پر یا اللہ میری ایک عرض یاد کر لے یا اللہ میں تیری بارگاہ دے اندر ایک عرض کرنا چاہنا ہوں اگر میرا اسلام دا لشکر آج اس مقام تے ختم ہو گیا پر مولا پھر اس کائنات دے اندر تینوں رب کہنے والا کوئی نہیں بچے گا اگر آج سارا میرا لشکر شہید ہو گیا تینوں رب کہنے والا کوئی نہیں بچے گا تینوں خالق کائنات کہنے والا کوئی نہیں بچے گا جدوں اتنا جملہ حضور نے بولیا حضور نے جڑی کندیاں تے کملی دی چادر سی او زمین تے آئی وے جناب ابو بکر صدیق نے جلدی دے نال او چادر نو اٹھا کے حضور دے کندیاں تے رکھیا او چادر پھر زمین تے ڈگی ہے جناب ابو بکر صدیق نے پھر اس چادر نو کندیاں تے رکھیا تے آ کے مصطفی کریم نو انج حدا کے عرض کیتی لجپالا کا تسی جس شدت دے نال رب دی بارگاہ وچ دعاواں پہ منگدے جے ابو بکر صدیق دا عقیدہ ہے وے رب نے تہاڈی دعا نو قبول کر لیا وے رب نے تہاڈی دعا نو قبول کیتا ادھر جدوں جناب ابو بکر صدیق نے اتنی عرض کیتی فنازل جبریل فوراً میرے نبی دی بارگاہ وچ جبریل امین آ گئے نے سبحان اللہ جبریل امین آئے لے عرض کیتی السلام علیکہ یا سیدی یا رسول اللہ سرکار میں تو حالی بارگاہ چل رب دا سلام بھی لے کے آیا وہاں نالے اللہ دا پیغام بھی لے کے آیا وہاں میری سرکار نے فرمایا جبریل دس رب دا کی پیغام ہے عرض کیتی آقا اللہ پہ فرماتا اذ یغاشکم الناس عملتا منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيُرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ عرض کیتی کملی والے اللہ پہ فرماتا او ویلا یاد کرو جدوں تسی ہاتھ چک کے ساڈی بارگاہ جو پانی منگیا سی اسی تانوں پانی بھی عطا کر چھڑیا سی گویا انج کہہ رہے اللہ فرمایا کملی والیا تسی او ویلا یاد کرو جدوں بھی تسی ہاتھ اٹھا کے میری بارگاہ جو دعا منگی ہے نا میں اودوں تہاڈی دعا نو قبول فرما لیا وے سبحان اللہ گرامی قدر حضرات ہوئی جنگ شروع ایک پاسے کافر آ گئے ایک پاسے مصطفیٰ دے غلام آ گئے مصطفیٰ دے غلام آ گئے تے کافراں نے اپنے 3 بندے بھیجے مقابلہ کرنے واسطے میدان جنگ دے اندر ایک دا نام عتبہ ایک دا نام شیبہ تے ایک دا نام ولید جب 3 بندے آئے نا میدان چ تے للکارا ماریا انہاں کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بندے بھیجو ساڈے مقابلے اسی بڑے زور بار بندے ہیں اسی بڑے طاقت والے بندے ہیں میرے نبی نے انج اپنے لشکر والوں دیکھیا میرے نبی نے فرمایا انصاری صحابی کتھے نے سبحان اللہ
انصاری صحابی کتنے نے؟ سارے انصار صحابہ سارے سامنے آگے لبیک یا رسول اللہ. میرے نبی فرمایا انہاں جو 3 بندے ہو جاؤ. آقا نے نشاندہی کی تھی تے جدوں ویکھیا نا او نقاباں نے کہ حضور انصار صحابہ دے وچوں ساڈے مقابلے چ لہن لگے نے تے آواز دے کے کہن لگے او مسلمانوں دے نبی گل لے وے اب بکریاں چگاون والیاں نال اسی مقابلہ نہیں کرنا. بکریاں چگاندے نے اسی نال مقابلہ نہیں کرنا. اگر ساڈے نال مقابلہ کرانا ہے نا مہاجرین جڑے صحابہ نے نا انہاں دے وچوں کسے نوں بھیجو. مہاجرین جڑے مکہ چوں ہجرت کر کے مدینے آئے نا انہاں چوں کسے نوں بھیجو. میرے نبی نے انج مہاجر صحابہ ول ویکھیا سبحان اللہ کمال دی نظر ہے. کیا بات ہے مصطفیٰ دی نظر دی. جدوں نظر اٹھی نا مصطفیٰ دی صحابہ ول صحابہ دے جسم دے وجد تاری ہو گیا سبحان اللہ. صحابہ دے جسم دے وجد میری سرکار نے انج جدوں اپنے مہاجرین صحابہ والوں تکیا وے تے سرکار نے فرمایا اللہ دا شیر تے رسول اللہ دا شیر جناب امیر حمزہ کتھے وے سبحان اللہ. اللہ دا شیر تے رسول اللہ دا شیر جناب امیر حمزہ کتھے وے. جدوں مصطفیٰ دی زبان اقدس جو اتنا جملہ سنیا وے تے جناب امیر حمزہ نے انج اپنا ہاتھ بلند کیتا وے عرض کیتی لبیک یا رسول اللہ. سرکار امیر حمزہ حاضر میں تے میری سرکار نے پھر اپنے صحابہ دے ولوں ویکھیا. میری سرکار نے فرمایا میرا غلام عبیدہ بن حارث کتھے وے عبیدہ بن حارث کتھے وے. عرض کیتی لبیک یا رسول اللہ. میری سرکار نے پھر اپنے غلامہ ولوں ویکھیا. غلامہ ولوں ویکھ کے آقا نے فرمایا اللہ دا شیر سنیاں دا پیر صحابہ دا مشیر مولا علی کتھے وے. سنیاں مولا علی دے نام سن کے جھوم جاؤ بلند آواز نہ بولے ذرا سبحان اللہ. آقا نے فرمایا میرا پیر اینا سنیاں دا مشیر اینا سنیاں دا پیر تے صحابہ دا مشیر مولا علی کتھے وے. عرض کیتی لبیک یا رسول اللہ. میری سرکار نے فرمایا پیر علی اے عبیدہ بن حارث تے اے امیر حمزہ جلدی چلے جاؤ. مکے والے نے اپنا دل کٹ کے تو ہاڈے سامنے رکھ دیتا وے. مکے والے نے اپنے جسم دے ٹکڑے تو ہاڈے سامنے رکھ دیتے نے. ہن جدوں تینے غلام مصطفیٰ دے تینے شیر جدوں میدان جنگ چ گئے نے تے جدوں میدان جنگ چ گئے نے عبیدہ بن حارث دی عمر 80 سال ہے. انہاں دے مقابلے دے اندر ایک نوجوان عتبہ آیا وے سبحان اللہ. عتبہ آیا. عبیدہ بن حارث دی عمر 80 سال بڈھے صحابی نبی پاک دے تے مقابلے دے اندر نوجوان عتبہ آیا تے پھرتیلا بڑا سی. تے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے مقابلے چ شیبہ آیا تے جناب مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے مقابلے دے اندر ولید آیا تے ولید نے کیتا مولا علی تے وار. جناب مولا علی تے جدوں وار کیتا نا تے آپ نے وار ڈکیا وار روکیا تے نال مسکرا کے مولا علی فرمان لگے لے ولید تو کیتا وار علی تے علی نے تیرا وار ڈکیا جے ہن تو پیو دا نا مولا علی دی سٹ چل کے بخا جے ہن تے زور ہے نا طاقت ہے مولا علی دا وار چل کے بخا. گرامی قدر حضرات تاریخ دیاں کتاباں نے لکھیا پھر مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم نے انج اپنی تلوار حیدری اٹھائی تے اس بے ایمان دا گاٹا اڑا کے رکھ چھڑیا ہوئے سبحان اللہ. اور مولا علی دا وار ڈک ہی نہیں سکیا. میں کہ کسے مائی دے لاج اتنی جرت ہی نہیں مصطفیٰ دے ویر دا وار ڈک کے بخاوے سبحان اللہ. مولا علی سن مولا علی خدا دا شیر سبحان اللہ. میں کہ جڑا کلا خدا دا شیر ہے اون دے وچ اتنی طاقت ہے کہ کائنات دا کوئی بندہ انہاں دا وار ڈک نہیں سکدا. لیکن کائنات دے اندر ایک ہستی ایسی بھی ہے جنہوں مصطفیٰ نے فرمایا حمزہ تو اسد اللہ کی و اسد رسولی ہی. میرا ویر امیر حمزہ اللہ دا بھی شیر ہے تے میں محمد دا بھی شیر بن کے رب نے پیدا فرمایا سبحان اللہ. جناب امیر حمزہ دے مقابلے دے اندر شیبہ آیا تے شیبہ نو بھی اکو وار دے اندر آپ نے واسطے جہنم کیتا. تے او جناب جڑے ہے سن عبیدہ بن حارث آپ چونکہ ضعیف صحابی سن بڈھے صحابی سن
آپ نے وار کیتا اس عتبہ دے ہوتے، عتبہ نے وار ڈھکیا، عتبہ نے پھر وار کیتا آپ تے، آپ نے ڈھکیا، پھر آپ نے عتبہ دے وار کیتا انہیں پھر ڈھکیا، آخرکار وار ڈھک دیا اس بے ایمان عتبہ نے وار کیتا، آپ دی ایک روایت کے مطابق پنڈلی تے وار ہویا، آپ دی پنڈلی تے زخم ہویا، دوسری روایت کے مطابق آپ دی گھوڑے دی جڑی چپڑی ہے نا وہ ٹوٹ گئی، تلوار دے وار دے نال ٹوٹ گئی۔ تے جدوں مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دی این نظر پئی نا تے آپ دیکھ کے کہنے لگے او بے ایمان عبیدہ بن حارث نو شہید کرن لگا۔ تے حضرت مولا علی شیر خدا بھی دوڑے، ادھر جناب امیر حمزہ بھی دوڑے، آ کے وار بھی ڈکیا، نال اس بے ایمان نو واصل جہنم بھی کر چھڑیا۔ سبحان اللہ، واصل جہنم کیتا جدوں بے ایمان نو۔ تے حضور دے دوواں یاراں نے اپنے اس حضور دے بڈھے صحابی نو اٹھایا تے مصطفیٰ دی بارگاہ چ لے گئے۔ مصطفیٰ دی بارگاہ چ جا کے میرے کریم نبی دی بارگاہ چ عرض کی دل جبالا کا دیکھو نا عبیدہ بن حارث دی پنڈلی ٹوٹ گئی ہے، حضور دیکھو نا چپنی بھی گوڑے دی ٹوٹ گئی ہے۔ میری سرکار نے اے نہیں فرمایا کہ اے علی اس غلام نو جلدی دے نال مدینے دے ہاسپٹل چ لے جاؤ، آقا نے اے نہیں فرمایا تے نہ ہی مصطفیٰ نے فرمایا میرے اس غلام نو مکے دے اعلیٰ قسم دے ہاسپٹل دے اندر لے جاؤ، بلکہ نہ مصطفیٰ دی بارگاہ دے اندر جدو عبیدہ بن حارث آئے نے سرکار نے اس زخم والی جگہ دے اپنا لواب تحن لایا وے، آقا دے لواب تحن لگن دی دے رہی ہے۔ عبیدہ بن حارث کہندے نے رب کعبہ دی عزت دی قسم ہے اگے تے کدی کدی اس لات دے اندر درد ہو ہی جاتا سی، لیکن جتنا مصطفیٰ دا لواب تحن لگا وے تے ساری درداں مک گئیاں نے، اللہ نے شفاواں عطا فرما چھڑیاں، اللہ نے شفاواں عطا فرما چھڑیا رہے۔ گرامی قدر حضرات، حضور علیہ السلام دے غلاماں نے ڈٹ کے اس جنگ دا مقابلہ کیتا، ڈٹ کے تے پھر انجام پتہ کی ہویا کہ جدوں مقابلے دا ٹائم ہویا نا بارش آ گئی، بارش آ گئی، ادھر سی جگہ سخت، ادھر جدوں بارش پئی جگہ ہو گئی تلگنی، کوئی بھی کافر پیر رکھ کے چلن دی کوشش کرتا ہے سر تھلے تے لتاں اونتے ہو جاندی، ہسنا نہیں، اگر مسکراؤ مسجد اندر ہسنا منع کیا مسکرا سکتے جے، وہ کافر ہوتے سلیپ ہوندہ جا رہا ہے، لیکن ادھر ریتلی زمین سی، جدو بارش پئی زمین سخت ہو گئی، زمین سخت ہو گئی، مصطفیٰ دے غلام مزے دے نال چل رہے ہیں تے نالے مصطفیٰ کو دیکھ کے عرض کرتے ہیں کملی والیا مزہ آ گیا جنگ کرنے دا، سرکار مزہ آ گیا۔ تے میری سرکار نے فرمایا صحابہ تانوں پتہ نہیں تسی کس نبی دی بارگاہ چ کھلوتے ہو جے، تسی اس نبی دی بارگاہ چ کھلوتے جے جس نبی واسطے رب نے ساری کائنات بنا چھڈی ہے۔ تے صحابہ کرام نالے جنگ بدر دے اندر لڑائی کر دے نے تے نالے مصطفیٰ دا شکریہ ادا کر دے نے تے نالے صحابہ کہندے نے آقا صدا وسدا ربے تیرا تبارا یا رسول اللہ، مل کے سارے پڑھ لو اس مسجد یا درو دیوار گواہ ہو جائے، بس آخری سے میری گفتگو مکمل صدا وسدا صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھا یقین ہے، عقیدہ ہے، ساڑھا ایمان ہے، اسی کائنات جس مرضی کونے بیٹھ کے حضور نو پکاریے حضور ساڑھی صدا نو سن دے، سارے دا عقیدہ الحمدللہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے کہ جتھوں بھی سرکار نو پکاریے سرکار سن دے بھی نے، سرکار غلامہ دی مدد تے آج ممبر رسول دے بیٹھا خدا دی قسم اٹھا کے ممبر رسول دے بیٹھا بڑا دل کردا ہے کہ رمضان شریف ہوئے تے سرکار دا شہر ہوئے، سبحان اللہ، تے پھر اگلی گل ہے کہ سرکار دا شہر بھی ہوئے تے اعتکاف بھی مسجد نبوی سی ہوئے، سبحان اللہ، بڑا دل کردا ہے یار، تے کیوں نہ اج دی اس جمعے دی پاک نشست ہے، قبولیت دا وقت ہے، سرکار نو پکاریے سرکار کرم فرما چھڑن تے اگلا سال رمضان شریف گزرے ہی ہوتے سارے آنگا، سارے آنگا دل کردا ہے، مدینے جانتے سارے آنگا دل کردا ہے، تے بلند آواز نال اپنی اکھاں نو بند کرو
آواز نو بلند کرو تے مصطفیٰ نو پکارو، ہو سکتا کرم ہو جائے. صدا وسیدہ غبے تیرا دوارا یا رسول اللہ. اللہ تو حد ذوق نو سلامت رکھے. صدا وسیدہ غبے تیرا دوارا یا رسول اللہ. جتھے ہو یا رسول اللہ. گرامی قدر حضرات، انشاءاللہ زندگی رہی اگلے سال پھر اس کو اگلے شروع کریں گے جنگ بدر کا واقعہ. اگلا جمعہ المبارک انشاءاللہ العزیز شجاعت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ کی شان کے اندر پڑھایا جائے گا. وآخر دعوانا